السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے جی؟ تو سمجھتے پے ہو میرے یوٹیوب چینل گال مہاڑ تے میں ہاں تہاڈا ہوسٹ عبد المالک میرا۔ اچھا جی ویسے اج موڈ تو کوئی نہیں کوئی ویڈیو بناون دا، کیونکہ روزے نال اچھا نہیں ہوندا۔ میں کہ کسی ہور موضوع تے کوئی بڑی شے، لیکن میں اندر آ کے نا کوئی خبراں ویکھن دا سسٹم بنا رہا ہوں، نال ہی خبر آئی ہے بھئی وہ جنگ بندی معاہدہ غزہ دا ختم ہو گیا تے اسرائیل نے شیلنگ شروع کر دیتی۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک تباہ و برباد فرماویں ان یہودیاں نو، ان الو دے پٹھیاں نو۔ میں روزے نال انہاں نو کی آکھاں، ہدایت انہاں دے حق وچ کوئی نہیں، جے ہدایت ہے تے مولا ہدایت دے، ورنہ انہاں نو تباہ و برباد کرے۔ رمضان شریف دا حیا نہیں، چھوٹے بچیاں دا، بڑھیاں دا حیا نہیں۔ اللہ نہ امتحان لے اور نہ غریباں دا میرے مالک۔ میں کس چیز نو رواں، کافراں نو تے روویے۔ میں کل ایک ویڈیو بنائی رمضان المبارک دے وچ سبزیاں دا تے فروٹاں دا، جڑا کوریٹاں دا۔ اج وہی گل بنی کہ میں زور دی نماز پڑھ کے اڈے تے گیا تے لوگ فروٹ خرید رہے ہیں، وہی رونا رو رہے ہیں بھئی کل 100 روپے خربوزہ آئی 200 ہے، کوئی 150 روپے سیب آئی 300 ہے، کوئی 100 روپے دے کے لا درجن آئی وہ آئی 200 ہے۔ اے میرے اللہ، جی یہودیاں نو تے عیسائیاں نو ہدایت دیویں تے نال انہاں مسلماناں نو بھی دیویں جڑے اپنے آپ نو مسلمان کھیندن۔ انہاں دے کام چیک کر لو تے پھر انہاں نو جے کوئی تبلیغ کرے تے آدھن ہندوستان وچ ونج کافراں نو کرو، آ کے مسلماناں نو کریندے ودے ہو۔ تبلیغی جماعت والے جڑے ودے نا، اگر وہی ہو جائے کہ تاجر نو، دکاندار نو تبلیغ کرن تو وہ پتہ ہی بعد وچ کیا آندا، آکھے انڈیا چ ونج کافراں نو کرو، غیر ملکاں چ کرو، مسلماناں نو تبلیغ ودے کریندے ہو۔ اور مسلمانی انہاں دی چیک کرو کہ صرف رمضان شریف دی چند دی پیدائش چند ویکھن تو 1 گھنٹہ پہلے جڑے ریٹ ہیں وہ چند ویکھن تو بعد ڈبل ہو گئے۔ لعنت اللہ علی الکاذبین، ایسے مسلماناں تے اور ایسے تاجراں تے اور ایسے منڈی وچ بیٹھے ہوئے ٹھیکیدار جڑے بیٹھن، انہاں تے بھی لعنت ہے کہ وہ روزے داراں نو، پوری دنیا دا مسلمان وہ مسلماناں نو رمضان شریف وچ اپنا رعایت کرے تے پاکستان دے مسلماناں نو لٹن واسطے سیزن بنا کے تے اے بدماشی کرن۔ لعنت اللہ علی الکاذبین۔ روزے نال میں ہور اس تو زیادہ کچھ نہیں آکھ سکدا۔ ایک بندہ مینوں کہہ رہا سی کہ بھائی جان میں کل 100 روپے کلو چھوٹے چھوٹے خربوزے لین تے اج 200۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ہدایت دے، اگر ہدایت نہیں تے اللہ انہاں نو تباہ و برباد کرے۔ اسرائیلی گماشتیاں نو، اسرائیلی صدر وزیر اعظم نو، وزیر دفاع نو، بلکہ اسرائیل دے انہاں سارے حکمراناں نو جنہاں فلسطین دے اتے اج پھر شیلنگ کیتی اور 4 مسلمان شہید ہوئے، اور پتہ نہیں ہے رات تک کی کرسن۔ لیکن روزے نال اللہ پاک انہاں نو صبر جمیل عطا فرماوے۔ چینل نو سبسکرائب کرے سو، گھنٹی دے بٹن نو دبے سو، آوڑ والی ہر ویڈیو تواڈے تک بر وقت پہنچ سکے۔ بہت بہت شکریہ، اللہ حافظ۔